آ گئیاں جی جتیاں، ٹھیک اے۔ جتے ہونے آ وی بےبے دیاں دھیاں کدے نئیں آ، میریاں وا دو دھیاں، اک رہی۔ لو جی، پہنچ گیا پنڈ تے مائی انتظار کر رہی اے، ککڑیاں شکڑیاں پھیر رہیاں۔ لے، ایہہ ویکھو ہن میرے کپڑے جیہڑے سی نا، میرا عید دا جوڑا جیہڑا نا، عثمان میاں پا کے بہہ گیا چپ کر کے۔ چلو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لو جی، welcome back to another new vlog۔ بڑے دیر کے بعد آپ لوگوں کی بھرپور خواہش کے ساتھ کہ بھائی اب ولاگ نہیں کرتے، ولاگ نہیں کرتے، میں نے کہا چلو آج ولاگ شروع کر ہی لیتے ہیں، ٹھیک ہے۔ لو جی، ہر جگہ پہ عید کی تیاریاں تو چل ہی رہی ہیں، جیسے عید کے دن قریب ہے، تیسرا عشرہ چل رہا ہے رمضان کا، ٹھیک ہے۔ رمضان بھی ختم ہونے والا ہے اور عید کی تیاریاں بھی ہر گھر میں جو نا بھرپور زور و شور سے چل رہی ہیں۔ آپ لوگ ٹک ٹاک کے اوپر اپڈیٹ تو رہتے ہی ہیں، ٹک ٹاک کے اوپر ڈیلی ویڈیوز آتی ہیں، آپ لوگوں کو پتہ چلتا ہے کہ بھائی کیا کر رہا ہے، کیا نہیں کر رہا۔ اور ماں جی اج بڑی تیاریاں کر رہی ہے، ماں جی ہتھاں نوں لوشن لوشن ملی جا رہے نیں۔ ماں جی چلو، لوشن لوشن جے تہاڈے لگ گئے نیں تے چلو اٹھ پوو ہن، ٹھیک ہے۔ ہن اسیں کتھے جا رہے ہاں جی؟ اسیں جا رہے ہاں، کتھے جا رہے ہاں بےبے؟ تسیں دسنا، میں کیوں دسی جا رہیا سارا کجھ؟ میں کیوں دساں بھئی؟ لے، دسنا تے ہے۔ چلو یار، تہانوں جا کے دکھاواں گے کہ اسیں کتھے جا رہے ہاں، ٹھیک ہے۔ ایہہ چیز تھوڑی سرپرائز رہندی ہے، ٹھیک ہے، سرپرائز رہندی ہے۔ تے بےبے نے ادھر کھلارے شلارے پا چھڈے نیں، پتہ نہیں کی کی بےبے نے کڈھیا پیا۔ ایہہ کی کی وے ویسے؟ ایہہ میریاں دھیاں دے سوٹ۔ اچھا، ایہہ ریڈ سوٹ آ گئے۔ ایہہ جیہڑے سوٹ جیہڑے سی نا، سلائی کروائے سی، لیکن درزن نے مینوں، قسمے میرا دل کردا میں جاواں، ٹھیک ہے، تے میں جا کے نا ایہہ سوٹاں دے وی پیسے لواں اوہناں کول تے سلائی وی واپس لواں۔ ایڈے گندے سوٹ سیتے نیں، ایڈے مہنگے سوٹ لے کے آندے سی، ایڈے چاواں دے نال، ٹھیک ہے، تے اوہناں نے مطلب سارے دے سارے ٹوٹلی خراب کر چھڈے، ٹھیک ہے۔ مطلب جیہڑی چیز کہہ کے آندے، کہندے انج نہیں سی، انج بننی سی، اوہ وی کہہ کے اسیں آئے آں، سوانے اسیں آں، اوہنے ساڈی نہیں یاد، نہیں، انج نہیں سی، انج کرنے سی، انج نہیں سی، اپنی مرضی دے۔ ہن جیہڑا نا صبح دی بےبے لگی ہے، ٹھیک ہے، باجی آئی سی، اوہنوں صبح دا نال لایا تے لا کے ہن کر کرا کے جیہڑا نا مطلب کپڑا وی سارا ضائع کر دتا تے سوٹ وی سارے خراب کر دتے۔ ایہہ اک جنی دے آ گئے نیں، ٹھیک ہے۔ ایہہ میرب دا، جیا دے؟ اوہ میرب دے آ۔ ایہہ میرب دے پیک ہو گئے تے اوہ جیا دے آ گئے، ٹھیک ہے۔ جیا دا ایہہ لال تے اوہ میچ نہیں ہو گیا کلر تھوڑا جیہا؟ نہیں، اوہ ہور آ، اوہ ہور آ۔ نہیں، کیوں ہور ہور؟ آہ ہور آ، اوہ ہور آ، ویکھاں، آہ میچ کتھوں ہو گئے؟ تے پر ایہہ جیہڑا نا اوہ کالا کالا نہیں ہو جو کم؟ نہیں، کالا کالا ہو جو کم، چٹے رنگ اوہناں دے۔ چلو جی پاؤ۔ ایہہ جیہڑا نا ہن کپڑیاں دی پیکنگ شیکنگ ہو رہی ہے بچیاں دی، تے ادھر میں تہانوں دکھا دیاں تے ایہہ بچیاں دیاں، ایہہ چیک کرو، مطلب مزہ آندا ہے بچیاں دی چیزاں لین دا، ہیں۔ ایہہ چیک کرو، ایہہ نکے نکے پیدیاں پیدیاں ہی جیہڑا نا، ویکھو کڈی دو انگلاں جڈی بانہہ ہے ساری دی ساری، ہیں۔ اللہ ہر نوں دے، اللہ۔ ایہہ ایڈیاں کو چوڑیاں آ گئیاں، ایہہ چوڑیاں آ گئیاں۔ جمنیاں دے ماپے جیندے ہون۔ ایہہ کی، اک چوڑیاں کدھر گئیاں؟ اک ایہہ چوڑیاں آ گئیاں، اس توں بعد اک ایہہ چوڑیاں آ گئیاں، ایہہ ملویاں ملویاں جیہیاں، اک ایہہ آ گئیاں۔ تے اوہدے چ فیر مہندی تے اوہ کی پونیاں شونیاں، ایہہ وی کڈھنا جے باہر، ایہہ ایہنوں خالی کریا جے۔ اک منٹ پتر، مینوں جوڑ تاں لین دے توں۔ اوہ جوڑ لیا جے، جوڑ کے کی کرنا ہے تسیں؟ جوڑ کے کی کرنا تسیں؟ بس ایہناں نوں جیہڑا نا کھولو۔ جوڑ کے کیوں کرنا وا؟ اوہناں دے ماشاءاللہ تن تن میعادیاں لیا، دوہتریاں دے، تے آہ دھی دے لئے آ، تے آہ پوترے دے لئے آ۔ اوہ پوترے دے آ گئے تے اک اک ایہہ جو ایہہ سیم آ گیا، ریڈ وی سیم ہو گیا دوناں دا، ٹھیک ہے۔ دوسرے سیپریٹ سیپریٹ سی، اوہ وی میں لینے تے سیم سی، لیکن نا اوہ دکان دے اتے اوہ کہندے اک اک جیہڑا نا کلر دے وچ اک اک پیئر ہی آیا، ٹھیک ہے۔ مطلب 18 کہ 20 کلر سی، لیکن سارے ڈفرنٹ کلر سی، ڈیزائن سارے سیم سی لیکن کلر ڈفرنٹ سی، تے اس وجہ توں جیہڑا نا ایہہ فیر یلو جیہے جیہڑے نا ایہہ پرسوں گئے سی بازار تے اوہ فیر پسند آ گئے، اوہ وی سیم ہو گئے۔ جتیاں فیر سیم، جتیاں وی سیم، چوڑیاں سیم آ، بڑیاں لبھیاں لیکن چوڑیاں نہیں، سیم نہیں لبھ رہیاں سی چوڑیاں۔ تے ایہناں نوں باہر پئے رہن دیو، ایہناں نوں پئے رہن دیو باہر جی۔ تھمب نیل نہیں بنانا؟ تھمب نیل دے وچ فوٹو وی تے لانی ہے نا، کی کریے؟ ولاگ سوکھا تھوڑی، ولاگ چ محنتاں ہوندیاں نیں۔ تے تسیں فیر ویکھدے نیں تے فیر تہاڈے بھرا نوں چڑھدا غصہ کہ یار میں اینی محنت نال بنا رہیا صرف کاہدے واسطے؟ تہاڈے واسطے، ٹھیک ہے۔ تہانوں منی فیملی سمجھیا، تہانوں منی فیملی، آپدی منی فیملی سمجھیا، ایہنوں آپاں بگ فیملی کرنا۔ بگ فیملی کداں ہوئے گی؟ تسیں پیار دکھاؤ گے، تسیں محبت دکھاؤ گے، ٹھیک ہے۔ اگر تسیں چینل تے نویں، چینل سبسکرائب نہیں کیتا، چینل جلدی نال سبسکرائب کرو، ٹھیک ہے۔ ویڈیو نوں لائک کر کے، شیئر کر کے تے باقی آپدے کم شم کردے رہو۔ تے ادھر بےبے جی نے باقی سامان کڈھ چھڈیا، ٹھیک ہے۔ ایہہ آ گیا جی، ٹھیک ہے۔ ایہہ میں لاہ سکدا؟ ٹھیک ہے۔ ایہہ پھڑو، میں لا کے وکھانا تہانوں۔ میں کی کہواں ایہہ؟ توں کوئی نہ کوئی ڈرامہ ہی کرے گا۔ ہاں، توڑنا نیانیاں دا۔ نہیں ٹٹدا۔ ایہہ کڈا ٹائٹ لگدا وے۔ ہاں، ٹائٹ لگدا۔ توں کوئی نہ کوئی ڈرامہ ہی کردا رہنا۔ لے، انج کیہڑا ڈرامہ وی؟ ڈرامہ کی، زندگی ہے، زندگی دے نال نال ایہہ آ گئیاں۔ آ میری دھی کہندی۔ کی کہندی؟ میرے کول برش کوئی نہیں، ٹٹ گیا وا۔ میں کہیا چل برش وی لے لیندی۔ لے، دینے نہیں۔ ایہہ آ گیا، اوہ آ گئے، ٹھیک ہے۔ ایہہ کن آ گئے اوہدے خرگوشنی دے۔ ایہہ خرگوشنی دے کن آ گئے۔ آ اک دے آ، دوجی دے آ۔ ایہہ دوجی دے آ گئے، ایہہ دوواں دے کن آ گئے وکھرے۔ نال آ دوجی آ چوڑی۔ ایہہ آ گئیاں چوڑیاں آ گئیاں، ایہہ پونیاں نیں؟ ایہہ پونیاں وا۔ ایہہ پونیاں آ گئیاں تے ایہہ جیہڑیاں کلپریاں آ گئیاں، ٹھیک ہے۔ ایہہ آ گیا تے اودھر اوہ شاپر چ جتیاں نیں، جتیاں وی وکھا ہی دیو۔ چلو ہن کی کرنیاں ویکھ کے جتیاں؟ ویکھنیاں جی؟ اوہ کہن ڈئے وکھا دیو، چل وکھا دیو کھول کے۔ بھائی، اسیں سادہ جیہے بندے آں، ٹھیک اے، تے سادہ ای رہنے آں، ٹھیک اے۔ ایویں بس دیسی میسی جیہا۔ ایہہ آ گئیاں جی جتیاں، ٹھیک اے۔ جتی نوں کھولو ہاں ذرا کو ماڑا جیہا۔ ایہہ دیو، ایہہ سیم نیں، بس رہن دیو دوجے نوں۔ سیم ای آ، سیم۔ ایہہ جیہڑا نا، ایہہ سینڈل نیں، ایہہ سینڈل نیں نا؟ ہاں۔ ایہہ سینڈل نیں، ایہہ دوواں دے۔ مینوں ایہہ پسند آئے سی، ٹھیک اے۔ تے جیا صاحبہ نوں فوٹو شیئر کیتی، میں دکان چ بیٹھا تے اوہنوں وی ایہی پسند آئے۔ فیر اک ہور وی مینوں پسند آئے، لیکن اوہ کہندی کہ ماموں مینوں ایہہ پسند نیں۔ میں کہیا چلو فیر ایہی یس کرو۔ تے ایہہ جیہڑے نا، ایہہ سن۔ ہلے میں پسند کردا پیا سی تے اک مائی آئی، اوہنے کیہا، سمجھیا کتے میں دکاندار آں۔ اوہنے آ کے بھائی ایہہ کہ میں تے اوہناں دی کڑی سی ایڈی کو، میں کہیا ایہنوں باجی پوا کے ویکھو، ساڈی وی کڑی ایڈی کو آ، تے جیہڑا نا اسیں اوہدے لینے۔ اوہدے پیر چ پوایا، مائی پکی ہو گئی، کہندی بس ایہہ ڈن کرو۔ اوہ میں کہیا شکر آ ہور ایکسٹرا پیئر ہیگا، جے ایکسٹرا پیئر نہ ہوندا، میں 2 گھنٹے ہو گئے پسند کرے نوں تے مائی نے لے کے راہ پینا سی۔ تے کہندے ہونے آ وی بےبے دیاں دھیاں کدے نئیں آ۔ میریاں وا دو دھیاں، اک رہندی آ بورے والے، اوہنوں میں پیسے گھلتے آ، میں کہیا آپے خرید لئیں۔ اک رہندی آ ایتھے، اوہنوں ہن اوہدے نکیاں نکیاں چیزاں ساریاں اوہ آپ لے کے دین ڈئی آں۔ اوہدے وڈے وڈے آ، ایہدے نکے نکے آ۔ تے دو دھیاں میریاں۔ تے ہن جیہڑا نا اودھر مٹھا شٹھا پیک ہو گیا، اوہدے وچ پھیویاں شیویاں تے جیہڑا نا باقی چھوٹا موٹا اٹرم پٹرم۔ پھیویاں لئیاں، کھجوراں لئیاں۔ تے اوہ باقی بس ٹھیک اے نا، اوہ جیہڑیاں میں بنایا سی اوہناں واسطے۔ سموسیاں۔ سموسے وی بنائے سی۔ سموسیاں کہندی، اوہ کی کہندی اے، بڑی فرمائش کیتی اے کہ نانی جیہڑیاں توں سموسیاں بناؤنی اے، سموسیاں مینوں بھیجنیاں نیں۔ ہن سموسیاں پیک کیتیاں نیں، اک ڈبہ سموسیاں دا پیک کر کے بھریا تے بس ہن ایہناں نوں کردے آں پیک شیک۔ تے جیہڑا نا باقی ہن اوہ تے رواج نئیں رہ گیا۔ ویسے عید صحیح، عید جیہڑی سی نا، اوہ جدوں اسیں نکے نکے سی نا، اوہ پہلے عید ہوندی سی۔ اوہ کلو چینی ہونی، کلو گھیو دا پیکٹ، دو سیویاں دے پیکٹ، ٹھیک اے۔ ہور کی ہوندا سی نال؟ گھیو ہوندا سی، شکر ہوندی سی، چینی ہوندی سی، فیر بدام گری ہوندا سی، ہاں۔ چول ہوندے سی۔ اوہ عید ہوندی سی۔ ایہہ عید نئیں صحیح ویسے، ایہہ عید نئیں صحیح۔ اوہ عید مطلب اوہ خوشی اوہدے چ بہت ہوندی سی، لیکن ایہہ وی ٹھیک اے۔ لیکن ایہہ کہ مہندی دی کون آ تے اوہ پڑیاں ہوندیاں سی مہندی دیاں، داتن دا ہوندا سی چوڈا ایڈا۔ ہاں۔ تے آپاں داتن لئی نئیں گی۔ تے اوہ کیہڑا داتن استعمال کردے آ؟ نئیں، جا کے اوہنے دنداں تے انج ای رگڑی ہن گی آ، پھڑ مار داتن، داتن مار تے۔ بٹ لال داتن۔ اسیں نا نکے نکے سی تے ساڈے نا پچھلے احاطے دے نال جیہڑا ساڈا احاطہ سی نا پنڈ جیہڑا جتھے مجھاں والا نا، اوہ ساڈا نا اوہن توں اونا ای پچھے وی سی، اوہ اسیں ادھا سیل کر دتا۔ اوہ جیہڑا پچھلا احاطہ سی نا، اوہدے نال ساڈے نا اوہ اک لوہار بیٹھے، مطلب لوہارن کہندے سی اوہناں اماں نوں وی۔ تے اوہ اماں نے جدوں اسیں اودھر مجھاں مجھاں چھاویں چھوویں کرن جانے نا کتے، ہن گرمیاں نیں نا، جیویں دو تن دفعہ مجھاں لوکیشن چینج کری دی، وی ہن سویرے ایتھے بنھی آ، تھوڑی دیر نوں چھاں ایدھر آ گئی، ہن کھول کے ایدھر جانا۔ تے اماں نے نا داتن دوتن مار کے 10 کو وجے بیٹھنا تے اوہنے بٹ لال تے دند چٹے آ، اینے ٹوتھ پیسٹ چٹے نئیں کر۔ اماں دا بابا شوقین ہونا نا، اماں دا داتن ویہندا ہونا۔ اوہ ڈیلی لوہاری نے نا، ڈیلی، مطلب اوہنے بٹ لال سوہے انج جیویں نا رنگ کیتا نئیں تاں مہندی لائی ہوندی بٹاں دے اُتے تے بلھاں دے اُتے، لال سوہے تے دند چٹے شیشناک۔ اوہ فیر بابا جیہڑا شوقین ہونا نا۔ تے ہن ایہہ جی اپنا ہو گیا، لٹرم پٹرم ہو گیا اپنا۔ فروٹ تے وی لیاندا۔ اوہ بس ہن جان لگے نال ٹنگ لینے نا فروٹ شروٹ۔ تے ہن آپاں جی یارا نکلدے آں، ٹھیک اے۔ تیاریاں شیاریاں اپنیاں ہو گئیاں نیں، ٹائم ایس ٹائم بڑا لیٹ ہو گیا، میں جانا تے چھیتی سیگا۔ لے جی، اللہ تیرا بھلا کرے۔ ایس ٹائم وج گئے نیں 2 وج کے تے 25 منٹ ہو گئے نیں تے اج ہیگا جی 25 مارچ۔ 25 مارچ، 2 وج کے 25 منٹ ہو گئے۔ ہن اسیں نکلن لگے نیں۔ اک ادھ سچ ہیڈ شولڈر شیمپو دی بوتل اے، ٹھیک اے، جیہڑی کہ اسیں وچ نئیں پا کے دینی، ایہہ سانوں عید آئی اے ساڈے ولوں، ٹھیک اے۔ ہاں، تسیں کی سمجھدے کہ شیمپو بھیجنا یار؟ مطلب کوئی خدا خوفی کرو یار، ایداں وی نئیں ہوندا، ایداں وی نئیں ہوندا، ٹھیک اے۔ ایہہ کیلے تے خربوزے ایہہ وی پا لو وچ، تے ہور اک اوہ تولیہ پا لو، اک اوہ کرسی پا لو۔ تیرا دل آ کہ وی ہن ہر شے نویں پرانی اکٹھی کر کے دے آئی۔ ہر شے، میں کہندا رکشہ لوڈ کریے، اک لوڈر رکشہ لیا کے۔ اگوں جیہڑے ہیگے کندے۔ اک لوڈر رکشہ لیا کے نا، اوہ لوڈ کریے تے دے آئیے۔ چلو جی، ہن چلدے آں تے فیر اگے جا کے تہانوں ملدے آں۔ اللہ دے حوالے، اونی دیر تسیں اپنا خیال رکھو، ٹھیک اے؟ تسیں کیوں خیال رکھنا، میں ای جا رہیا نا، تسیں ایتھے رہو۔ ہن جا رہے آں پنڈ نوں، واڈھی شاڈھی دی بس تیاریاں، واڈھیاں سارے کنکاں پیلیاں پے گئیاں نیں تے بےبے بیٹھی انجوائے کری جا رہی اے تے میں مٹی مٹی ہو گیا۔ ایہہ ساڈے پنڈ دی راہ، پنڈ نوں جاندے راہ ورگا۔ A few moments later. لو جی، پہنچ گیا پنڈ تے مائی انتظار کر رہی اے، ککڑیاں شکڑیاں پھیر رہیاں، دیسی ماحول فل اے۔ گھر ساڈے سارے سرھوں دی سرھوں ہوئی پئی اے، سرھوں کڈھائی سی نا، تے آہ سرھوں جیہڑی نا سکنے پائی اے۔ ایہہ چیک کرو ماشاءاللہ اپنے گھر دی سرھوں، جیندا تیل نکلدا، جیہنوں تسیں کی کہندے، کنولا تیل ہوندا، کیہڑا تیل ہوندا؟ تے ہن پت جھڑ دا موسم اے تے نم پتے سٹدی وی، پتے پتے ہوئے پئے نیں تھلے۔ تے ہن چلدے آں اندر۔ ایتھے حالات برے ہوئے پئے نیں، برے ہوئے پئے نیں حالات۔ اوئے ہوئے، سامان لا لئیے نالوں۔ ایہہ تسیں میرے کپڑے عثمان نوں پوا دتے نیں ہن۔ لے، ایہہ ویکھو ہن میرے کپڑے جیہڑے سی نا، میرا عید دا جوڑا جیہڑا نا عثمان میاں پا کے بہہ گیا چپ کر کے۔ چلو مینوں تھوڑا وڈا سی تے ایہنوں پورا آیا، ایہنوں چھوٹا چھوٹا لگدا وا مینوں۔ میرے توں موٹا ہو گیا۔ تینوں پورا سی تے اوہنوں نکا اے۔ نئیں، ہاں، ایہنوں چھوٹا اے، مینوں پورا سی سگوں۔ ہاں۔ مینوں وڈا وڈا سی، تھوڑا جیہا کھلا کھلا سیگا۔ دیکھو پا کے اگلا ایں ڈھڈ تے چڑھ کے، ڈھڈ وڈے ہون دا فائدہ وی ہے وا۔ ڈھڈ تھوڑا وڈا، ویکھو اگلا نیانا اے آرام نال بہہ کے۔ منہ ول ویکھدا بار بار بئی میری دادی فیر آ گئی آ۔ اوہ مینوں لگدا اوہ نیند چ مست ہویا پیا، مست ہویا پیا۔ عثمان میاں، اوئے، ایدھر تے ویکھ لا۔ چاچو نال گلاں نہیں کرنیاں؟ Later. اگ مٹھی بال وے، کتے ساڑن ڈیا واں، پرے۔ مٹھی مٹھی اگ ای آ۔ تہاڈے کول بیٹھا نہیں جانا اینی پیڑھی تے۔ میں پیڑھی تے بہہ جانی آں، توں اٹھ چا۔ پیڑھی اچی آ۔ ایہہ ویکھو ایڈے سوہنے میں کرسپی کرسپی مٹھی مٹھی۔ نہیں، توں کرسی تے آ پھڑ کے، میں کرسی تے بہہ کے بناواں۔ ایہہ میں گھیو چ نہیں فرائی کرن ڈیا۔ آہ میں سروں دا تیل ساڑیا وا، سروں دے تیل چ فرائی کرن ڈیا واں۔ آہ گل صحیح آ، سروں دا تیل جیہڑا نا چنگا بہت ہوندا وا۔ اسیں وی ہن سروں دا تیل ہی کھانا کرنا وا۔ مولوی بول پیا جی۔ مولویاں نے وی تاں ہن بولنا، افطاری the time ہویا کھڑوتا۔ ایتکی اپنی جیہڑی سروں نکلی نا، سروں مل نہیں ویچنی۔ سروں دا اینا ریٹ تے پین نہیں ڈیا۔ تے اوہ سروں مل ویچ کے تے بس سستا تیل لیا کے، مہنگا تیل لیا کھانا، اوہدا فائدہ؟ ایہدے نال چنگا نہیں آپدی سروں دا تیل کڈھاؤ تے اوہ گھرے کھاؤ۔ نالے خالص دا بھائی، سانوں اک گٹو جیہڑا نا سانوں لوڈ کر دیو۔ اک نالے خالص دا خالص، ٹھیک اے۔ اوہ سروں دا تیل کھایا کرو، گوڈے گڈے نہیں دکھدے تے نالے صحت واسطے چنگا ہوندا وا۔ ایہہ ہن تسیں پکوڑے کھانے نیں تے آئل والے کھانے تے ایہہ کھانے، چیک کرے، ایہناں چ سواد تن گنا بہت آ اوہناں نال۔ تیل والے پکوڑے کھا کے توں ٹھنڈا پانی نہیں پینا۔ کیوں، اوہدے نال کی ہوندا؟ گلا پھڑیا جاندا وا۔ میں تے پانی چ اگے برف پا کے آ، دودھ سوڈے دے وچ۔ چھیتی کر توں فیر، میں پیر تھک گئے میرے تاں۔ چل ٹھیک اے۔ ایہہ پکوڑے وکھاؤ جی، کڈے ٹائٹ نکلے۔ نیڑے ہو کے، کیمرہ مین ذرا نیڑے۔ ایتھے ہون دا اک ہور فائدہ، کیمرہ مین لبھ جاندا۔ ایہہ چیک کرو، کڈے خستہ خستہ پکوڑے نیں، ہیں۔ ایویں دے کدے زندگی چ تسیں بنائے نیں؟ نہیں، کمنٹ کر کے دسو کیہڑے ہجے وی، کیہڑے پرانے دور چ ایویں رہ رہے نیں، اگ والا چلھا، انج سروں دے تیل چ کیہڑا کیہڑا بندہ پکوڑے کڈھ کھاندا نیں، کمنٹ لازمی کرنا۔ اچھا، ایہہ سروں رکھی اے ساڈے لئی ہن۔ ہاں، ایہہ رکھی۔ لو جی، ایہہ اپنی سروں آ گئی اے، جیہدا آپاں ایہناں نے ایتکی تیل کھانا۔ ایہہ آ گئی تہاڈی سروں، ٹھیک اے؟ مینوں انج کریں، تیل کڈھا کے نا پیپے چ ڈبو دئیں۔ تے بات ٹھیک اے، پیپے چ ڈبی ہوئے گی تے آپے کھاؤ گے۔ چنگا لے جی، ہن چلدے آں فیر۔ تے چنگا، چنگا۔ چنگا جی، فیر اللہ حافظ۔ ہن جیہڑا نا رات واہوا ہو گئی اے تے ہن نکلیے ٹائمو ٹائم۔ ایہہ آ لو۔ لو جی۔ کی اے؟ تیل۔ ہاں، ہن ایہہ چبی جی، ایہہ جیہڑیاں کرا کے دیاں گے، جدن کسے دن فیر آیا نا، تے فیر اوہ لے کے آواں گے، ایہنوں وی کرانا ہن۔ السلام علیکم جی، گھر والے بابیو شابیو، جنو چڑیلو، سارے دے سارے ٹھیک نیں؟ امید کردا کہ تسیں سارے خیر خیریت نال ہون گے۔ او جی بھرا تہاڈا پہنچ گیا پنڈ، ٹھیک۔ ہاں جی، حاجی صاحب، مل آئے جی فیر عیداں شیداں؟ الحمدللہ، شکر ہے اللہ کا۔ کیسا لگا آپ کو اپنی بہن سے ملنے کے بعد؟ بہت اچھا لگیا۔ بہت اچھا لگیا۔ بہت اچھا لگیا۔ اللہ تعالیٰ سب نوں تندرستی دے، اللہ تعالیٰ بھیناں نوں سلامت رکھے۔ دعاواں کریا کرو ساڈے واسطے، اسیں تہاڈے واسطے دعاواں کردے۔ تے پتر، اک گل اے، توں اینی کو چاہ پکا دے تے میں ترابیاں پڑھ لواں۔ واہ واہ، میرا سچی ایس ٹائم اینا کو پنڈا تھکیا ٹٹیا پیا نا، جیویں چھلے والی بڈھیاں تھکیا ٹٹیا۔ تینوں پتا اوہ چھلے والی سنیا نا کہ بڈھیاں چھلے دے وچ نا اوہناں دا پنڈا نا تھکیا ٹٹیا ہوندا۔ تے میرا قسم اے، مطلب میرے کول کھلوتا نہیں جان ڈیا اپنے پیراں تے نا، میرا دل کردا میں لما پواں تے میں سوں جاواں بس، ٹھیک اے۔ لیکن اجے کم بڑے پئے، میں سوں نہیں سکدا۔ 2-3 گھنٹے دا اجے میرا کم پیا، میں اوہ کم کرنا، ٹھیک اے۔ اونے چر میری نیند ختم ہو جانی اے، تے نیند ختم ہو جانی، فیر میں کہنا چلو ہن سحری کر کے سوواں گے۔ ہاں، میں ہن ترابیاں پڑھدی آں، آودے پت واسطے لمی وڈی دعا کروں، سارے دھیاں پتراں واسطے وی کروں گی۔ جدوں کسے کول کم کراؤنا ہووے نا، اودوں اوہنوں بس ایویں دیاں دعاواں دیو، دیو دعاواں بس، ٹھیک اے، تاکہ چاہ پک جائے کسے طریقے۔ میں ہنے سپرائٹ پیتی، میں تے چاہ پینی نہیں، میرا دل ہی نہیں کردا بس سپرائٹ۔ ماواں دیاں دعاواں لیا کرو۔ تسیں وی خربوزہ کھادا، خربوزے توں چاہ نہیں پیتی۔ گھرے آندے کہندی، "پہلے کریں گے پیٹ پوجا، پھر کریں گے کام دوجا۔" ابھی کی یہ پیٹ پوجا، یہ بالٹیاں بھر بھر کھائی ہیں، بالٹیاں بھر بھر کھائی ہیں۔ 3 گھنٹے ہو گئے سانوں گھر آیاں نوں۔ ہاں، تے ہن جے بھورا فروٹ کھا لیا وا، تے ہن فیر سحری وی تے کرنی آ نا، ہن تے بھورا چاہ پی کے ہضم ہو جائے گی۔ چلو جی، ہن تہاڈا بھرا بناندا چائے، ٹھیک اے، تے چائے شائے پی کے تے فیر آپاں اپنے کم شم کردے آں۔ تے ہن اپنے کرن والا گھرے کجھ وی نہیں بچیا۔ تے امید اے کہ تہانوں ویڈیو اچھی لگی، ویڈیو اچھی لگی، ویڈیو لائک، شیئر، کمنٹ تے چینل نوں کرنا سبسکرائب۔ انشاءاللہ ملدے صبح اک نویں ولاگ دے وچ، ٹھیک اے۔ تے ولاگ ایتھے آپاں کنٹینیو رکھنے آں کہ نہیں؟ اگر ایس ویڈیو دے اُتے اگر اپنا 200 کمنٹ آیا تے بھرا ولاگ کنٹینیو کرے گا، اوکے، صرف 200۔ کوئی وڈا نہیں اے، 35,000 اگر اپنا سبسکرائبر اے نا، تے 200 کمنٹ کوئی زیادہ نہیں اے، ٹھیک اے۔ کی کرنا، سویرے نویں جگہ ونڈ جانا، سویرے اسیں فیر ونڈ جانا، ٹھیک اے۔ تے کتھے جانا اے، تہانوں دساں کل دے ولاگ دے وچ۔ اللہ حافظ، بائے بائے۔